السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ سب ٹھیک ٹھاک نیں؟ صحت طبیعت ساریاں دی ٹھیک اے؟ اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں صحت اور تندرستی دیوے اللہ تعالیٰ۔ تے اج دی گل ایہہ سی کہ ساڈے ڈرائیور بندیاں دی ڈیوٹی تے ذمہ داری، ٹھیک اے، ایہہ دو چیزاں نیں جیہڑیاں سانوں چاہیدا اے اللہ دے حکم نال اسیں ایہنوں بڑے اچھے طریقے نال نبھائیے، ٹھیک اے۔ تے اللہ تعالیٰ ہمت وی دیندا اے، جے اسیں صحیح طریقے نبھانے آں تے اللہ تعالیٰ پوری ہمت وی دیندا اے۔ کرنا تاں سوہنے رب نے ہی ہوندا سارا کچھ، تے لیکن ساڈیاں ڈیوٹیاں اللہ نے لائیاں نیں کہ آہ تہاڈی ذمہ داریاں نیں، صحیح اے۔ تے ڈیوٹی دی گل کرن لگا، ڈیوٹی ساڈی ڈرائیوراں دی جیہڑی اے نا، اوہ ایہہ وے کہ یار سانوں چاہیدا صبح اٹھیے، ساریاں توں پہلاں تاں اللہ تعالیٰ دا ذکر کریے، نماز پڑھیے، اس توں بعد آئیے گڈی نوں، بونٹ چکیے گڈی دا، ٹھیک اے، ایہدا تیل پانی اوہ چیک کریے، فیر اس توں بعد ہوا شوا اوہ چیک کریے، سروس کرائیے، ٹھیک اے۔ ایہنوں مقصد اس گل دا کہ ایہنوں ہر طرح مینٹین کریے، جیہڑی چیز دی کوئی کمی کمائی اے اوہ بندہ پوری کرے، ٹھیک اے۔ ایہہ ساڈی ڈیوٹی اے۔ تے جیہڑی ساڈی ذمہ داری اے نا، ایہہ بہت سخت آ۔ ایہنوں جے اگر سمجھیے تے بہت کچھ آ، تے جے اگر ذمہ داری نہ سمجھیے تے فیر ککھ وی کوئی نئیں۔ کہن دا مقصد ایہہ آ کہ اپنے نال براتاں والے وی جانے آ، مریض وی جانے آ، تے تسیں وی سمجھدے او کہ براتاں والا تاں جیہڑا معاملہ، اوہناں نوں تاں تسیں چھڈو نا۔ تے جیہڑے اسیں مریض لے کے جانے آں، یا کہ رات نوں کوئی ایسیاں سواریاں آ جاندیاں نیں جنہاں نوں آپاں منزلِ مقصود تک پہنچانا ہوندا وا، ایہہ کچھ چند کو جیہڑیاں نیں نا وچوں، ایہہ بہت ضروری آ تے بہت اہم۔ تے گل کرن لگے ساں برات دی، پہلاں شروع کر لینے آں، برات توں شروع کر لینے آں۔ اک ہوندی شادی دی بک، ٹھیک اے۔ شادی دی بک تے سانوں مختلف جیہے لوک ٹکردے نیں، ٹھیک اے۔ اوہ اگے پچھے تے دولہے نوں کدی اوہناں نے پچھیا نئیں۔ برات دی گل کرنے آں، جیہڑیاں گڈیاں براتاں نال ساڈیاں جاندیاں نیں، اگے پچھے اوہ کدی تے دولہے نوں پچھیا ہی نئیں ہوندا اوہناں نے۔ تے برات والے دن ایہو ہی گل ہوندی اے کہ یار گڈی ایہدے پچھے لا دے، دولہے دے پچھے رکھو، گڈی اگے نکل گئی تاں وی پچھے کرا لو، ٹھیک اے۔ دولہے دی پوچھ پکڑ کے اسیں رکھنی۔ اوہدے وچ کی ہوندا وا، اوہدے چ کچھ ساڈے ڈرائیور جیہڑے بھرا نویں آؤندے نیں، اسیں وی ایویں ہی ساں، جدوں نویں آئے ساں اسیں وی ایویں ہی ساں۔ جیہڑے ہن نویں آؤندے آ، اوہ لا لیندے آ اوہناں دے کہن تے مگر، اوہ فیر اگوں کوئی نال ہور اوداں دا ہوندا وا، اوہ گڈیاں جیہڑیاں نیں نا، اوہ اپنا ہی نقصان کر کے بہہ جاندے آ، چھل چھلا کے گڈیاں۔ تے اوہ جیہڑیاں سواریاں ہوندیاں نا، اسیں تاں ہن بڈھے ہو گئے آں، چٹے آ گئے آ ایہناں کماں چ ہی۔ تے اوہ سواریاں چپ کر کے صافہ جھاڑدیاں تے تھلے اتر جاندیاں، ٹھیک اے۔ ویرے، اوہ سواریاں دا ککھ نئیں جاندا۔ جیہنے جانا وا، سفر کرنا وا، اوہنوں کہو جی بہوو، تہانوں لے جانے آں برات نال۔ تے جیہنے پنگے لینے نیں، اوہنوں آرام نال اوہنوں کہو جی ایتھے ہی تسیں اتر جاؤ تے کوئی بندہ ہور لبھ لو۔ ٹھیک اے، ایہہ ساڈی ذمہ داری ہوندی اے کہ ہر چیز دا خیال کرنا، اوہنوں منزلِ مقصود تک پہنچاندا سوہنا رب ہی اے، آپاں نئیں پہنچاندے۔ اپنے ہتھ وس کچھ نئیں ہوندا، سوہنے رب نے ہی پہنچانا ہوندا، لیکن اپنی ڈیوٹی آ، اپنی ذمہ داری آ، ٹھیک اے۔ اس توں ہٹ کے اک ہوندا وا یار مریض۔ اسیں اکثر مریض لے کے جانے آں۔ مریضاں دے وچ وی مثلاً کوئی نارمل مریض ہو گیا، کوئی بہتا مثلاً اوہدا وڈا آپریشن ہویا وا، مثلاً اوہدے واسطے بہت مشکل ہوندی آ۔ اک تاں ڈاکٹراں نے اوہناں چیرا پھاڑیا ہوندا وا، ٹھیک اے، الٹا رہندی کھہندی کسر جیہڑی اوہ اسیں کڈھ دینے آں ڈرائیور بھرا۔ تے ویریو، گل ایہہ وے کہ کچھ نئیں ہوندا، ادھا پونا گھنٹہ لیٹ ٹر جاؤ۔ تے ویریو، اوہناں نوں بڑے پیار محبت نال اور اپنی ذمہ داری سمجھ کے اوہنوں اوہدے گھر پہنچاؤ، ٹھیک اے۔ اوہنوں تکلیف نہ دیو۔ اوہ تاں ڈاکٹراں دے مارے ہوندے آ، اوہ تاں اگے چیر پھاڑ کر کے اوہناں نوں اینیاں تکلیفاں دتیاں ہوندیاں وا، ٹھیک اے۔ تے لہٰذا تسیں معافی دیو تے بڑے آرام نال، بڑے سکون نال، کوئی گل نئیں، ادھے پونے گھنٹے نال کچھ نئیں ہوندا۔ تے میری گلاں دا ویرے غصہ وی نہ کریو۔ تے میں کوئی غلط گلاں نئیں کرن ڈیا، ٹھیک اے۔ کچھ ہے نیں اپنے ڈرائیور بھرا جیہڑے نویں وچارے منڈے کھنڈے نیں، اوہ فیر ایہہ وی نئیں ویہندے کہ یار ایہہ جمپ کھڈا لگدا وا، تکلیف ہوندی آ۔ اگے اوہناں وچاریاں دا آپریشن ہویا ہوندا وا، ٹھیک اے۔ تے ایہہ تھوڑا جیہا ویرو خیال کریا کرو۔ تے باقی اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو اک ویر نوں۔ اللہ حافظ۔